اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ صلوات باواز بلند پڑھو. تمام حاضرین سادات اور مومنین پاکاں دے پاک ذکر جتنا چہرے تشریف فرمائن دعا ہے رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے. بانیان مجلس معاونین اور منتظمین دی محنت کریم رب اپنی بارگاہ اقدس شرف قبولیت کو پہنچاوے. اس خانوادہ دے جتنے مرحومین صغیر کبیر جہان فانی تو جہان بقا دے ٹرگن مولا ذکر پاک دا ثواب انہ دے نامہ اعمال بدج فرمائے. مولا صغیرہ کبیرہ گناہ تو درگزر فرمائے. حاضرین دعا دے نیک دلی ارادے پورے ہوئے. ساڑی زندگی دی پہلی تے آخری دعا سرکار قیم آل محمد دا ظہور ہوئے. دعا دی قبولیت دا ذریعہ ہے صلوات با آواز بلند پڑھو چاہو. اول تے گزارش ہے جو بھائی میں بڑی منت کی تھی بھائیاں دی کہ میں کو 10 بجے پڑھاؤ کہ میں پچھلی مجلس پڑھ کے آؤں چونکہ جتوں بکھر تو آندے پہ ہیں انہیں کہ نہیں وہ مجلس چھوڑی آؤ ساری 9 بجے پڑھو وہ ولا ونج پڑھو تے اوہیں ویسے اگر ترتیب نال مجلس تھوڑی لیٹ شروع تھی ویا قبلہ روی تشریف فرمائیں قبلہ تشریف فرمائے تو میں 10:30 بجے پڑھا سکتے ہیں. بندے میرے خیال چنویں حضرت سلیمان پیغمبر رہدے کریم ربا تائیں کنو جیڑھا جو منگے پیا منگے میں تا منگدائیں بادشاہی. بسم اللہ سے کریم ربا رب اغفر لی و حب لی ملکن. کریم ربا ہر نبی دا دعائیں قرآن کریم ہے تے جڑی حضرت سلیمان پیغمبر نے دعا منگی ہے وہ یہی دعا ہے جڑی میں گزارش کی ہے کریم رب میں کو حکومت دے میں کو بادشاہ بڑھا. مطلب بادشاہی ایسا ویسا نہیں شاہی ایو جہی منگی ہے جیو جہی کہیں کو نصیب ہی نہ تھی ہوئے. سیم مغیل احد من بعدی ایو جی حکومت دے یعنی بے مثال حکومت منگی ہے اپنے رب کروں آدھے میں کو ایو جی حکومت دے جیو جی کہیں کو نصیب نہ تھی وے. شیعہ سنی بھائیو تھیں بہتے ذرا سوچو تو صحیح منگن اللہ نبی ہے دیون اللہ کریم رب ہے تے نبی کھڑا دے حکومت ایو جہی چاہی دیئے جیو جی کہیں کو نہ ملے صرف بیٹھی جاتے اتنا سوچو کہ کتنی وڈی حکومت منگنا چاہتا ہو سے. بس جے تساں ذہن کھلے کتن تا پہلا جملہ کھان چاہتا جائیں اتنی وڈی حکومت منگیے کریم رب چھوٹی مدری پوا چھوڑیے. اللہ حاضری جائیں اتنی بسم اللہ جائیں اتنی وڈی بسم اللہ سے جائیں اتنا وڈی حکومت منگیے سونے رب نے مندری دیتی ہے. مندری کو چاہی کھڑے مندری کو دے دے اندے ویچ لگا ہویا سرخ یاقوتی نگ دے دے آدھے کریم ربا میں تا حکومت منگیے عطا مندری کیتی ہے آوازم دیے پاتا صحیح تو بندیاں دی حکومت مگدہ ہمیں جنات نہ جھکاوائیں عالمین دا رب نہ کے جنات نہ جھکا رہے بھائی عالمین دا رب بھی نہ آکیں. میں کیا گزارش کرا کریں ہر بندہ سدھے سادے جملیں بیڑے حکومت تے مندری اتنی وڈی حکومت بندے حیران تھی کہ جو شرافت پاس چھوٹی مندری کیوں کھڑا دے مندری کوئی 9 کلو دی تا کہنا ہے ہی سنگے کھڑا دا جو جائے اتنی وڈی حکومت مگی ہے رب العالمین نے چھوٹی جہی مندری یعنی اون دی وسعت دیکھو عطا کران لے مندری دیتی ہے تے این مندری دے وچ کوئی پاور تھوڑی کونہ ہے. ایک جملہ میں پنجاب پڑھے تھے اتھوں دے بھائیاں نہیں سمجھا وہ دل ارمان چاہی ودا ہم جو کہیں لے یہ جملہ سریکی بیلٹ چاہوے تھے میں پڑھا تے میں کو معلوم تھے جو اوہا تے ایہا داد رلی ملی ملے ویسے اتھا میں گزارش کی تھی اوہا ہون پیا کرنا جری انہاں نہیں سمجھے تو سا سمجھ سو میں ات گزارش کی تھی ہے کہ میں کہ ایہا مندری تا ہے جیندے زور تے سلیمان دنیا کو مندری رہ گئے. سلامت رو حاضری مولا تو کو سلام دے یہ مدری تا ہے جاندے زور بسم اللہ جاندے زور دے ہوتے حضرت سلیمان پیغمبر پوری دنیا کو مدری رہ گئے اور مدری پہندا گئے
मुंदरी तुहाडे ज़हन च आ गई है इब्तदा थोड़े जे 2-4 लफ्ज़ में मज़ीद ही अर्ज़ करे सा, लेकिन जिम्मेवार शख्सियतां मेरे बाद तशरीफ़ फरमाइन। मैं एक लफ्ज़ आदा अलहम्दु तु वन्नास ताईं इहा हिक्का मुंदरी कहनी कुरान च हिक बई मुंदरी भी वधी है। आखो तो ओ मैं तुहाको सुणवेंदा ते ओ मुंदरी सिर्फ ॾसेंदा, वो ॾसेंदा ही संगे पंहिंजो मुंदरी मेरे सामने आ गई है। वो अगे ओ सुलेमान अली मुंदरी याद ही ते मैं याद कहनी मी मैं के चलो ॾसेंदा अगर लइए ते आज़ादार बोलन था मैं पढ़दा ओ पिया सिर्फ तुहाको ॾसेंदा पिया कि अज तू 1400 साल ज़हन पिछी ते गिन वन मदीने दा शहर है, हाशमे दा महल है, अब्द मनाफ दी गली है, गली विच मरकजी मसीत है, मसीत च नमाजी है, नमाज रकू च ते फकीर आ गए। वाह वाह नमाज हैदरी मौला तो को सलामत रखे बसते रहो बिस्मिल्लाह। मैं नो कर रहा नमाजी नमाज च नमाज रकूए च फकीर आ गए। फकीर तो बड़े बड़े जुमले आदन जो भाई पुत्रें दे जोड़ सलामत हो नहीं तो वसदार रहे तो रिज़्क मारे बरकत हुई तो वगैरह वगैरह ये वखरा फकीर है। वो आखे पर्रे को आया पंथ मेरा लंबा है खड़ मैं नहीं सकता कोई है जड़ा हुणे हुणे देवे, कोई है जड़ा हुणे हुणे देवे, कोई है जड़ा हुणे हुणे देवे। अच्छा पूरी जमात पूरे जेड़े भी नमाजी नमाज हन उन्हें सोचा था उसे जो भाई असा उनकी पेशीज खड़े हैं इको लगी खड़ी है डेट दी ये इथाई भी सदावा खड़ा मरेंदे पूरी मसीत हैरान है। तो सराय कहता था जुमला दा ऊं हाथ वधाए जंदे असली वतन चू फकीर आया होया हा या ऊं हाथ वधाए बिस्मिल्लाह जंदे असली बिस्मिल्लाह जंदे असली वतन चू फकीर आया होया हा। ऊं रकू दी हालत ए इवें हाथ वधाए ना फकीर आम हवे ते ना वाला अमीर आम हवे। जो कोई बंदा आखे जो कौन हा तो मैं इतनी तो गुजारिश कर सकदा कि 6 महीने मदीने दे लोग एक बेक वादे रह गए यार हूँ नहीं जड़ा मसीत मुंदरी घेन गया ही जवान को मक्के मदीने पहले पिंदा डिठा कहना है। इन जवान को पहले मक्के मदीने पिंदा डिठा कहना से ये मुंदरी चाहते गए इथाई आया ते विलायत ये ऐ मेरा हबीब तैं को पुछसन जो अली रकूए ज़कात देती इन्हें को आख दे एक मैं आप अल्लाह वली हाँ ब्या तू वली है तो इन्हें को आख ब्या त्रीजा इहो जवानी वली है वे जै रकूए ज़कात देती है। साईं मैं बड़े सोने सोने अंदाजे सुनते बैठे हुए बड़े सोने सोने अंदाजे अगर मैं यह लाइन की दिखूँ तो मेरा वो जड़ा वो मौजू है वही रहे वैसे भाई कोई था ही मुकेंदा पिया वो मुंदरी सुना के दिए 7 मिनट ये मुंदरी सुना के दिए एक मौला अली दी मुंदरी एक हज़रत सुलेमान दी मुंदरी सुलेमान दी मुंदरी और अमीर कायनात दी मुंदरी दे विच रब्बुल आलमीन ने आयत विलायत नाजिल की है। मैं पिया दा कि जन्नत ची इन्हें मुंदरी का जिक्र हो से जन्नत कोई लंबिया चौड़ा इबादत कहनी उस या सलाम उसे या दावत ऐसे चलो ई चाह खां कहीं वेले ए मोमिन इन्हें को दावा चढ़े सन कहीं वेले ए मोमिन इन्हें को दावा चढ़े सन कहीं वेले कोई नबी कहीं नबी को दावत दे से कहीं वेले कोई नबी कहीं इमाम को दावत दे से कहीं वेले कोई इमाम कहीं नबी को दावत दे से कहीं वेले इमाम कहीं इमाम को दावत दे से। आज इस्तकबाल मुहर्रम दी ई मजलिस बानियान मजलिस और मैं आखना चाहता कि भाई नाज़िम मिंबर समेत तमाम शुरका वास्ते आज करीम रब तुझे को दुआ मंगदा करीम रब जन्नत च होसन त लखां दावतां असां ए पे पिंदे हैं सकू ओ दावत ज़रूर नसीब करी जंदे विच सुलेमान ते अली इकट्ठे थे बैठे हुए जंदे विच हैदरी ये तुसा जी दाद दी आई मैं आप ही नहीं पे समझदा मैं ये प्यादा तुस मैं दाद तुसा मंगी है ये दुआ के नतीजे ये मकसद है तुसा अली अली दा ना किते हाथ बुलंद किते एदा मकसद है तुसा अमीन आखे यानी तुसा भी रजामंद है वे तुसा भी वो दावत च वणना चाहते वे मैं भी वणना चाहता वो दावत साको अल्लाह नसीब करे जैं मौला अली भी बैठे हुए हज़रत सुलेमान अलैहिस्सलाम भी बैठे हुए असा अपने अपने निशिस्तें ते बैठे होसूं अमीर कायनात अपने तख्त ते बैठे होसन हज़रत सुलेमान अपने तख्त ते बैठे होसन जनाब सुलेमान अपना चेहरा उठा के अली लजपाल दा वजुल्ला ही चेहरा देख के हज़रत सुलेमान अक्से या अली ओ दुनिया तो याद करो चा ओ दुनिया जेरी गुजार रही हूँ मौला फरमाए से याद है आवाज़ हमसे या अली ओ जिंदगी ते ओ उहा जिंदगी तेरी ते मेरी किवें रलदी मिलदी है या अली उहा तेरी मेरी जिंदगी किवें रलदी मिलदी है। मौला फरमाए से अच्छा दस किवें रलदी मिलदी है
کیویں رلدی ملدی ہے او اگزن سائیں او دنیا تیری مندری مشہور تھی گئی ہے رکوع والی تے میری مندری مشہور تھی گئی ہے ہی سنگے سائیں آتا کھڑا ہاں جو او دنیا دے وچ تیری مندری مشہور تے میری بھی ہیں یا علی تیری تے میری زندگی رلدی ملدی نہیں تیری مندری تے میری بھی مندری امیر کائنات وجہ اللہ چہرہ چاہ عین اللہ اکھرال اندے پاسے دیکھتے مولا فرمائے سے ٹھیک ہے مندریاں تا دوہے مشہور ہیں جو سلیمان بھائی ناراض نہ تھی میں تا مندری دا فرق ہی مندری تے مندری دا فرق ہی وہ اکثر سے مندری دا کیا فرق ہے میرا مولا نے جو جواب فرماؤنا ہے نا وہ ذرا سنو میرا مولا اکثر ذہن نشین کر گئے سلیمان بھائی مندری گھنتے حکومت کرنا اور بات ہے مندری دیتے ولایت گھننا اور بات ہے مولا انہاتا کو سلامت رکھے حیدری کیوں گھبریں دے پائے ہوئے علی جیسا امام کوئی بیا ہے بھائی جان بسم اللہ سلام پورا پنڈال بولے حیدری ایسے ہی ہون اکثر بزرگ بول پین میں ہونی ہی آگ سکدا کہ چاچے بول پین بھتریجے چوپین مامے بول پین بھڑیجے چوپین وہ حیران تھے بیٹھن جو شرافت آباد دو مندرین دی ایک گال کیتے تھے انہیں داد کیوں دیتی ہے جرے چوپ کیتی بیٹھو تو ایک کو پیاہداں اے سمجھ گئن میں ایک گزارش کیتی ہے جتھو سلیمان مگیں دہا علی اڑہیں بھیجیں دہا جتھو حضرت سلیمان منگویں دہان علی لاج پالو تھائیں حضرت سلیمان علیہ السلام مندری پاتی تے دنیا میں سمجھو موٹھے باندھے تسخیر کائنات ویلے اگر کوئی بادشاہی سفر کر رہا کوئی بھی کر رہا آجان گھوڑا گھنو یار زین رکھو لگام دیوس اٹھ گھنو حضرت سلیمان نہ گھوڑے دا محتاجہ نہ اٹھیں دا گل دی ہوئی آواز کو آدھا تمہیں کو تخت سمائے چاہتے اتھ پچھائیا تمہیں کو تخت سمائے چاہیے تو اتھ پچھائیا حضرت سلیمان یعنی ہوا دے کنٹرولر تو حکمران ہا چیمیں ہوا کو حکم کر رہا بندے بھی سہیں تابے جن بھی تابے پرندے بھی اچھا سفارج ونجے ہے نا تو کہیں صحیح گھڑنی ہویا نہ پیل دے دا نہ بوہر نہ شامیہ نہ لاویا خیمہ بس بہران دہا جیت بہران دہا پرندے اتو چھان بنا کر دیا بندری دی چھان کھڑا لسے نا اتو پرندے چھان بنا کر دیا یہ حضرت سلیمان دی انگوٹھی ہے کہ جنی تابے پرندے بھی تابے انسان بھی تابے پرندے چھان بنا کریں چلو ایک جملہ گزارش کی تھی ونیا ایک نہیں حضرت سلیمان دے چہرہ یک دستے نا دھوپ پئیے باقی وجود چھان تھے ہاں تی میں چہرے تھے نا دھوپ پئیے میں ایک رو لئیے بکھر دے بندے کو پوچھے جو میں کہ کیا آدھے نہیں شاہ کوں انہیں میں کو ڈسے تھے میں یاد کی تھی وداؤں کہ اساں آدھے ہیں کینا ماں اساں آدھے ہیں کینا ماں بھائی میں ان بھی دا فرق ہے جو میں وہ اپنا لفظ ہوتا کو کیا گزارش کرا جو میں جو آیا کینا میں علیہ علاقے کھڑا تو میں بولا اور ریاستی سرائے کی دا کیا جملہ دسا انہیں کہ بھائی تو اگر تھوڑی جی دھوپ آوے تا اساں آدھے ہیں کینا ماں آدھا پہ حضرت سلیمان دینا چہرہ ایک دستے کینا ماں آئے آپ نے پوچھے آصف کنو آصف بن برخی آتوں آصف جی سائیں وہ یار دھوپ کہیے اے دھوپ کہیے آصف بن برخی آدھے حضور ہود ہود غائب تھی کہ وہ چھوڑ گئے ہود ہود چھوڑ گئے ہود ہود چھوڑ گئے جناب سلیمان نے کیا فرمائے حضرت سلیمان آدھے اچھا چھٹی کہنا کی دی تو ایمیں چھوڑی گئے جی آسائیں چلو ولان تا دیوس حضرت سلیمان آدھے ولان تا دیوس عذاب شدید رسانس یا اتھائی کون سٹے سانس چوپی میں کار گئے کوئی چھوٹی سزا ہوئے ہی کو سزائے موت آدھیں کون سٹن کو سزائے موت آدھیں چوپی سنگے کار گئے جو فیصلہ جو باید خلاف ہے ہاں تو ایک کو تو کوئی اثر نہیں پہنا لیکن اون وقت حضرت سلیمان نے ہود ہود دے خلاف ہود ہود جن کو اپا درکھان پکی آدھے سے جے کوئی انگلیش ہے وڈ کٹر برڈ آدھیں یعنی او پرندہ جنہا لکڑ کو کٹتے اپنا گھر بنے دے او پرندہ اوہو غائب آپ حضرت سلیمان کے اگر بغیر کہیں معقول وجہ دے غائب ہے یہ کو واللہ انتا دیو اتھائی کون سا دیسانس اتھائی زباہ کر دیسانس یہ کوئی عام گال کہنی یہ ایک فیصلہ یہ فیصلے تائیں میں کنو غلط تھی سکتے ہیں بھئی وستی ہے جاجی کٹھے فلانے بندے دا اولا کٹھے فیصلہ غلط تھی گئے تھانے تے کٹھے سے فیصلہ غلط تھی گئے عدالت پیشی لگی کھڑی ہے فیصلہ غلط تھی گئے چوپ جو کر گئے ایک اگر عدالت دو ملزم کھڑے ہوئے ایک دو بندے قتل کی کھڑا ہوئے
تے بیا چھی خربوزے پٹی کھڑا ہوئے تے جج جا کے 9 بجے ان کو تے 11 بجے ان کو ڈوہائیں کو پھانسی لاجو اکسو نہ صحیح جو بھئی او تا بندے ماری کھڑے چلو او تا ہے سزائے موت دا حق دا تے جڑا غریب خربوزے پٹی کھڑے یار خربوزے پٹان دی ایڈی وڈی سزا دا مقصد ہے جو فیصلہ ایہو جہا آ ونجے کہ جرم چھوٹا ہوئے تے سزا وڈی ہوئے تا بندے آخر سوچیں دے ہن لیکن اے تیرے میرے فیصلے جو غلط تھی سکتے ہیں حضرت آدم تو گھنتے مصطفیٰ تک کہیں نبی دے فیصلے تے انگلی اٹھاون لے دے دین دے پلے بچ دا ہی کچھ کہنی کہ سلیمان دا فیصلہ غلط ہے داؤد دا فیصلہ غلط ہے حضرت ابراہیم علیہ السلام دا فیصلہ غلط ہے محمد مصطفیٰ دا یعنی جڑا نبییں دے فیصلے دے ودی تو معلوم تھا فیصلہ تا ٹھیک ہے حضرت سلیمان نے جڑا فیصلہ لیتے ہو تا ٹھیک ہے تو فیصلہ کیا ہے سزائے موت جرم کیا ہے جرم ہی ہوئے کہ نبی کو دی ڈیوٹی چھوڑ گئے میں لفظ ایک کھا چاہتا جے اگر شیعہ کو ڈسے سنی کو ڈسے وہابی کو ڈسے اہل حدیث کو ڈسے تو میں آدھا کہ اسلام دے 72 ٹولے ہر بندہ اپنے نبی دے در کو نہ چھوڑے سے چونکہ نبی دے این فیصلے دنیا کو ڈس دیتے کہ جڑا اپنے نبی کو چھوڑ ونجے ہوندہ چھری دے رہا ہے مل کے حیدری مولا تو کو سلامت رکھے ہاتھ کہیں دے محتاج نہ ہوئے مل کے حیدری سلامت رکھے مولا تو کو سلامت رکھے حضرت صلی اللہ اور کوئی دل بدھاتے پنجوان نعرے مرا چھوڑے سلامت رکھے مولا تو کو سلامت رکھے بسم اللہ ورنہ ہود کوئی داشت گارد کو نہ ہود کوئی بندے کا نہ قتل کتی ودا صرف جت کھڑا ہو تو چھوڑتے گئی پیا اور کے ولان تا جو اتھائیں زباہ کار دے سانس اچھا سہیں چھرکی آدھے اٹھ کے آدھے سے سرائے کیے بھئی بندے حیران ہیں پرندے حیران ہیں جنات حیران ہیں شر سزائے موت اوئے ہوئے ہوئے پرانا سنگتی ہاں جیتے ایک بندے آکے او آندھا ہی پائے ہود آندھا پائے ایمیں پہلے بندے دے اگو گزرے والا اگو جن کھڑا اگو پرندے ایمیں بندے دے اگو جو گزرے بندے آکے نہ بچو ہیں ہاں ٹھیک ہے کہ وہ بچدہ نہ ہیں نہ بچو ہیں حیران تھے جو بھئی نہ بچوں دا کیا مقصد ہے اجاں ایمیں اگو جننے دے سیدھا تھے جننے آکے مک گئی ہے این دی حیرانگی ودیت اگو پرندے کھڑا انہوں نے آکے مار گھن ہو دو دا پھڑکاریا ہنی آخری اتھائیں کھڑتے بندیاں تے جننے تے پرندے ترنائے طبقے کو پوچھ دے وہ خیر ہے آنگے خیر اساں دے خیر ہے تے توں کدے ویندہ پائیں توں ویندہ کدے پہ حضرت سلیمان نے تو کدے ویندہ پائیں آنگے بادشاہ سلامت رہے شہنشاہ معظم نے یہی میں جو حجات ویندے پیارا نوکر میں بادشاہ دے ویندہ پیاں جائے حجات نہ ویندہ پی چوری کہنی کٹی بیٹھا کاتی کلئی بیٹھی وڈا حجات کرتے ویندہ پی اگو دانا پانی کہنی چاہی بیٹھا چھری تیز کی تھی بیٹھی کاتی کلئی بیٹھی تساں کیوں کھڑے رہتے ہوئے ساڑھے دو پرانا سنگتی ہیں پچھا بھاجوان یار پچھا جنتا بچا توں کدے ویندی میں ویساں تے نہیں بادشاہ دے یار اساں یو کو جاتے ہیں جند بچاتے نکالوان او چھری نال زبا کر دے سی تو ہوں دے پیریں پھڑک دا ودا اسی والوان پچھا تے کہنا ویساں آگاں تے اساں جو آدھے ہیں پچھا ہٹ ساڑی کیوں نہ منے دا اے میں چھوٹے جے پرندے پہاڑ تے وڈا جملہ کے کہنا ویساں ہی دہیوں اگا موت ہی موت قبول ہے پر نبی کو کانڈ کہنا کرے سا حیدری سلامت ہو بسم اللہ کیا بات ہو زندہ بات ایسے کٹہرے چوان کھڑی میں سمجھو عام اصطلاح دے مطابق پیا تھا کمرہ عدالت پہنچ گئے تھے حضرت سلیمان پورے جاہو جلالے چاہ کے کت رہ گی کتھا ہمیں کیا کس کتھا ہمیں ہود ہو دادے بادشاہ سلامت آج ایک نوی شہنے میں دیکھایا ہمیں لہجے کو تبدیل کیتے باج سہی ایک بہوں وڈی میں نوی شہ دیکھایا حضرت سلیمان آدھے نوی شہ ہاں کیا دیکھائیں اس سہی میں دیکھایا وادی سبائے ایک محل تخت تے عورت دی حکومت ہوئے تے بندے محکوم ہیں اساں جوان آدھو تو سا جنا آدھے ہوئے کہ بھئی او جنے نہ جڑے او محکوم ہیں عورت حاکم ہیں
بندے ایک بے کو ارکا مارن یار عورت دی حکومت جن دے لیکن ہون کہیں تے اثر نہیں پیا معلوم تھی دا پہ اپنے سارے گھر رہے تے عورت دی حکومت ہے تو کو نوی گال نہیں لگی نا وڈے جنے ہو سو جو اکسو میرے گھر عورت دی حکومت کہیں تے والا نہ ہوئے صوبے تے جو عورت دی حکومت ہے کہیں نہ کہیں ثابت سارے ہوتے ہیں خاتون ہون بھی مسلح تے ہے صحیح تے میں میری اوہا پہلی گالی کوڑی نہ سمجھا ہے وہ بھی میں موقف تے بھی ڈٹیا کھڑا لیکن میں کہ اگر کوئی ایہو جا جوان بیٹھا ہی جا ناراض تھی ونجے تا او آگے سہیں ایک تا عورت دی حکومت ہے تے بیا دوجھا مسئلہ ہی ہے انہاں دا کیا دوجھا مسئلہ ہے ایک سجدہ جن کو سجدے ان کو سجدہ نہیں کریں دے یعنی توحید دے قائل کو نہیں سجدہ جن کو سجدے ان کو سجدہ نہیں کریں دے سورج دی پوجا کریں دے سج کو خدا بنائی کھڑیں حضرت سلیمان کہ اچھا عورت دی حکومت سورج کو دیوتا بنائی کھڑیں جی ہاں صحیح سلیمان دے لہجے تو معلوم تھے سزائے موت معطل کر چھوڑی ہے حضرت سلیمان دے یعنی لہجے تو محسوس تھے جو سزائے موت دیتی بیٹھے وہ معطل کر دیتی ہے حضرت سلیمان میں ہد ہد دیکھتے آکے اچھا ہد ہد اے جتھوں ہون آندھا پائیں جتھوں ہون آندھا پائیں اگر ہون میں تے کو واپس ان تے بھیجاں رستہ یاد ہی بھی جتھوں آندھا پائیں رستہ یاد ہی بھی ان کے بھیجیں تے رستہ ہاں تے لکی ودا رستہ تا ہاں تے لکھا ودے بچہ فرمائنے ولا تیاری کر وہاں کے جان دی امان ہوئے جیسے میں کچھ عرض کرا آپ فرمائنے تو کیا کہاں چاہتے ہو دو دادے حضور پوچھنا ہے ہونتا آیا ولا کیوں بھیجیں دائیں میرے آقا نے فرمائے حضرت سلیمان علیہ السلام نے فرمائے اون ویلے تے این ویلے کو ونجان دا فرق ہوئی کیویں جڑا پہلے گیا ہمیں پرندہ ہمیں ہن نبی دا ڈاکیا بڑھ دوائے حیدری اور حضرت بسم اللہ جناب سلیمان نے اس ملکہ بلقیس دے نام ہے خط لکھے جہاں دی تحریر بھی قرآن کریم میں موجود ہے اور اے واحد بسم اللہ الرحمن الرحیم ہے جڑی قرآن دے سورت دے ادھے چھے آپ نے تحریر بناتے ہد ہد کو دیتی ہے تے فرمائنے ملکہ بلقیس دی خواب گاہ تے سٹتے آمیں ہوں دے محل تاخت دے ہوتے سٹے ہوں والے جڑے والے ڈیہ دی کھڑی ہو گئے مطا تو بانیاں میلی آمیں تے مطا ردی دی ٹوکری ساٹھ آمیں تے پیغام بس خط پچاویں ہوں والے سٹے ہوں والے جیڑے والے او متوجہ ہوئے او آگے ٹھیک ہے سہیں بس ٹھیک ہے میں گال اوہا جری میری سمجھ چاہ گئی ہے خط چاہتے جو اڈیے ایک اٹھ گھوڑے تے تکائے نا جو دربان کو آکے ہاں جو ملکہ کو آکھو جو دور دا سفیر آیا کھڑے اے دروازے آلے مین گیٹ لے پاسے متوجہ نہیں تھا فوجیں آلے پاسے ڈٹھائی ناس ہمیں محل دے چوگد چکر مارتے اپنے آپ کو بدا دے کتھاؤں تا روشن دانی کھلا پیا ہو سے کتھاؤں تا روشن دانی کھلا پیا ہو سے اے کھلے ہو روشن دان تو داخل تھا کھلے ہو روشن دان تو داخل تھا اور اون کمرے پہنچے جتا ملکہ بلقیس دے بانیاں کھڑے آنتے ملکہ ہی موجود ہے ایک بانی آدھے بی بی ایک کوئی پکھی ہے پرندہ ہے بھائی آدھے کوئی چٹی چاہی ودے ملکہ بلقیس دیکھتے آدھے ہے کوئی راز جو پرندہ خط چاہوے ہد ہد کو اپنے بادشاہ دی گال یاد آئیے وہاں کہ میڈا کام تا تھی گئے جو بھئی توجہ تا تھی گئے نا ملکہ دی خط سٹ کے ولا ولدہ روشندان کنو ولا واپس ولے ان بی بی نے خط چاہتا ہی ولا ان اپنی شورا وزیر مشیر سجی ہن مشورہ دیتے اور ایوی قرآن کریم میں موجود ہے اور تفسیریں میں موجود ہے لیکن میں صرف ایک لائن کھڑا پڑھ دا ایک لائن او خط چاہتے اے پجات ولا وال گئے انہی جملے تے کھڑ دا پیا کہ گئے حال حوال ڈٹھیس ایک چکر ولا ہوا خبر چاہتے حضرت سلیمان علیہ السلام نے پہنچے دو چکر ولا خط چاہتے گئے ترائے چکر خط پچاتے ولیے چوپی میں کار گئے وے جی میں کازمی چوک تا گیا ہوئے این وستے کنو کازمی چوک تا گیا ہوئے تے ولا کازمی چوک والا آیا ہوئے تے ولا گیا ہوئے تے ولا والا آیا ہوئے شاید قبلہ صاحب دے
چونکہ وسیع مطالعہ ہے انہاں دے ذہن چ ہوئے لیکن میرے ذہن چ کو نہیں تو میں پرفیکٹ گال نہیں کر سکتا کتنی میل پر رہا کوئی پتہ کہ نہیں میں ایک نقطہ بس اتنی پیش کر سکتا کہ بھائی اتنی پرے نکل گیا کہ بادشاہی ایک بے جا رسمہ کہنا جان دے یعنی میں ان فاصلے کو این دس سکتا کہ اتنی پرے نکل گیا کہ ایک بادشاہ بے بادشاہ دے عقائد تو واقف کہنا یعنی اتنی دور نکل گیا کہ بھئی اے ایک بے دے حالات تو بے خبر ہن تے اے خبراں چاہتے ہیں اتنی دور اے ولا گے ولا ولیے ولا گے تے ولا ولیے چھے میں مولا گروں کہیں پوچھے ہائیں سائیں اے مولا اے تا دسو ہد پرندہ تا چھوٹا ہے اے 4 چکر کیویں لاتے ہیں مولا فرمائے 8 چکر ہی لاوے ہاں تا لا سکتا ہاں انہوں نے کہتے خیر ہے بھئی اے 8 چکر چھوٹا پرندہ لاوے اندے وچ طاقت کیا ہے میرے مولا فرمائے اندے وچ ایک بہت بڑی طاقت ہے ہد صحیح ہوا طاقت دسو میرے مولا نے مسکراتے فرمائے ہد دے پریں دے تے کریم رب نے سریانی رسم الخط وچ میرے ڈاڈے علی دی ولایت دی مہر لا کھڑی ہے ہائے میری بھائی جان ہی وجہ تو اساں دے ہیں علی والے تھک دے کہنی رہے ہی وجہ تو پنڈال بولے ہائے میری علی والے تھک دے کہنی ہوں دے تاں ہد یعنی ایک خبر پوچھائی اور اندچ میں ایک جملہ گزارش کرنا چاہ ویسے تے بڑا وسیع جہا یعنی حضرت سلیمان دا جو مضمون ہے بڑا وسیع ہے کہ اگوں چونٹی دی ملاقات پڑھو جڑی وادی نمل تھی ہے نمل تھی ہے اور ان دے بعد اتھوں مولا علی دا گزر تھا ہے وہ ایک علیحدہ جی مجلس ہے وہ جڑے ویلے گھنٹے 1.5 گھنٹے دے مضمون پڑھے ویندے ہن تو ان ویلے بزرگ پڑھ دے ہن لیکن ہن میں اتنی آکھر چاہتا کہ حضرت سلیمان نے بھی ایک محل بنوائے جڑا 13 سال بڑھے 13 سال بنے محل 13 سال ہن سارے بندے سوچی بیٹھے جو بھئی ایک مستری تے 2 مزدور تیشی کانٹی کھڑکائی رہ گئے ہو سن جننے تے بندیاں دیاں جماعتاں ہن جننے تے بندیاں دیاں جماعتاں ہن تے ڈیہیں رات کام تھیندا رہ گئے جیویں حضرت سلیمان فرمائے اویں محل بناتے اطلاع دیتی ہے حضور محل تیار ہے آپ فرمائے میرے ریت کو جمع کرو ریت دے اہم حصے تا یہ جنہیں میں سیکھنا بندے پرندے تے جن جلو میرے محل دا پہلا دور ہے اور حضرت سلیمان دے ذہن چ اپنی شاہی تے ایک ناز جہاں محسوس تھے کہ بادشاہ ہوئے تا ہو جہاں دیکھو تو صحیح بندے تابے پرندے تابے تے پوری ریت کو آدھا پہ جلو محل چ میرا پہلا دور ہے کرسی الوہیت تو کریم رب بولے جولتا صحیح پہلا ہی ہوئی تے آخری ایہو ہو سے کیا بات ہے پہلا ایہو ہو سی پر این جملے کو ذہن رکھا ہے پہلا ایہو ہو سی تے آخری بھی ایہو ہو سے بس سن میں آدھا حضرت سلیمان اپنی ریت سمیت محل دے دروازے تے پہنچے آپ ٹر دے آئین تے ریاتی نال ہے آپ رک گئے تے ریاتی رک گئے میرے آقا نے فرمائے دروازہ کھولو انہیں دروازہ کھولیے تے آپ ٹرین آپ تو ٹرنا دے نال سجو کھبویں جڑے ودے ہن وہی ٹر پین حضرت سلیمان فرمائے نہیں بھائی کھڑو میں کل ہاوے سا اے اون گال کو سمجھو سدھائی ملتی پیے جو ون تا صحیح پہلا ایہو ہو سی ریات کو آدھے میرے نال کوئی نہ جلے بابا میں کل ہاوے سا چلو کل ہا ونجے ہا تا والا ونجے ہا پیا ہمیں حضرت سلیمان جدہ اپنے محل تے دروازے تے پہنچے والا کھڑ تے والا ریات کو آدھے پچھوں آوے کوئی نہ پیا پچھوں داد بڑی سونی دیتی ہے وے لیکن ایک میرے دل پیا کریں دے کہ کہیں داد نہیں وے تو وہی داد دا ہی میں مطلب تو ساں کو جو بھائی قائل کہنا داد بھی ساڑی مزدوری ہوں دی ہے اگر گال پہنچ ونجے تو والا تو ساں داد ضرور دیونی ہے نہ پہنچے تو کوئی مسئلہ نہیں حضرت سلیمانہ کے پچھو کوئی نہ آوے میں پوری ریاتی جو ایک بندہ بول پہ ہوں گے ٹھیک ہے امدہ تو کوئی نہیں لیکن آپ تو ویندے پہ وے تو والا فرمائے وجہ پچھو کوئی نہ آوے کہیں نہیں آونا آپ تو ویندے پہ وے پچھو آدھی کوئی نہ آوے حضرت سلیمان فرمائے میں آکھے پچھو کوئی نہ آوے ہاں تو جو ویندہ پہ آواز ہم دیئے میں ویندہ پہ تھا میں کوئی کہیں نہیں میں کہ جتنے چاہیں بسم اللہ
جنہیں دلیں تے اتر ونجے اتر دا دے جنہیں دلیں تے نہ اترے تب لیکن میں کوشش کریں دا جو میں گال کو پہنچاواں جڑی گال میں پہنچاواں چاہتا. حضرت سلیمان فرمائے پچھو کوئی نہ آوے وہاں کہ آپ جو ویندہ پائیں. آپ فرمائے نے میں کوئی کہنی پچھو کوئی نہ آوے میں کوئی کہنی. کریم رب فرمائے جبریل جی رب جلیل اے آدھے میں کوئی کہنی لکھاں دی کوئی این کوئی دا جواب دے سا. میں کیا کہ پورے پنڈالے جتنے دلیں تھے اترے جو بلا انہیں واسطے واجب ہے. اے آدھے میں کوئی کہنی لکھیں دی کوئی بس عرش دے کونے تے کوئی لکھی جگی حضرت سلیمان پیغمبر دی. سلیمان پیغمبر ہے میں تو تاخت ریٹھے تلوں اپنا وہ محل والا چوبارے تے چڑھ گئے تو وہ تو بالکونی والے پاسوں اپنی حکومت دا نظارہ کی دیس. چوبارے کو کھڑتے نا بالکونی برامدہ جہا 12 دری جہی ایویں ڈٹھے نا ایویں مندری کو دیکھتے آتے جیویں ہوئے مندری بادشاہ ہوئے تا ایہو جہا کیا بات ہے میری حکومت دی. مجال ہے جو کوئی پرندہ میرے حکم دے بغیر انتے انتے تھی وے جنی جھکے کھڑیں بندے جھکے کھڑیں بادشاہ ایہو جہا ہونا چاہیے دے. این دیکھتے جو ہے این ڈٹھے نا میں کوئی سفید کپنے لباس ملبوس میں باہ مریں داتے میں کوئی بندہ امدہ پہ میں بے دھڑک تھی تے امدہ پہ. حضرت سلیمان انہیں دیکھتے آگے میں آکیا نا جو میرے پچھو کوئی نہ آوے تو کدے آگی میں جو آکے کوئی نہ آوے اور آکے سنبھیل وانی ماہی کوئی کہنی ہے. کیا بات حیدری یار کیا بات ہے ایک قدیمی ادادار رہون دیس حیدری کیا بات ہے. مولا تو کو سلامت رکھے. تو سن سمجھ گئے وے جنہیں ایڈی وڑی داد نہیں تھی جنہیں چپ کی تھی بیٹھے وے میں دوجھی مرتبہ تو آڑی خاطر آتا پیا اے حضرت اسرائیل علیہ السلام ملک الموت تھا. پہلے ہی ہو سی تے آخری ہی ہو سی. آواز ہم دیئے میں جو آکے ہم کوئی نہ آوے تو میں کونے روک سکتا کہ میں آکے ہم کوئی نہ آوے ٹھیک ہے کوئی نہ آوے پر میں کوئی کہنی جیڑا اے آخری 4 منٹ ذہن رکھی بیٹھے نا والا اوندے واسطے لفظ پہ آدھا ولا عرش تے بیتابی پھیلیے. کریم رب نے ملاکوتی صفحے کو نے پوچھے خیر ہے انہیں آگے سائیں ایہا گال تتل نے سلیمان کی تھی جو میں کوئی کہنی والا اسرائیلی تاکی کھڑے جو میں کوئی کہنی کیا این کو چھٹی ہے این کوئی دا جواب کہنا مل سے ویندہ تا پیاہا ونجے آپ روح قبض کر رہا ہے والا این جو آکے میں کوئی کہنی. کریم رب فرمائے میں نبی کو جواب دیتے تھا چلو این اسرائیل دی کوئی لکھ کھڑو اسرائیل دی کوئی بھی لکھ کھڑو این دی کوئی بھی لکھی جگی ہے لیکن ان کو جلدی جواب ملے. 100 سال گزر گئے سہیں حضرت اسرائیل کو جواب نہیں ملیا. 200 سال گزر گئے جناب اسرائیل علیہ السلام کو کوئی جواب نہیں ملیا. 1000 سال گزر گئے جواب کوئی نہیں ملیا. ان دا سرکاری کام کیا ہے روحاں قبض کرنا. ان دا سرکاری کام کیا ہے روحیں کو قبض کرنا یعنی سرکاری کام میں روحیں کو قبض کرنا. میں لفظ آکھنا چاہتا بالآخر مدینہ شہر آباد تھی گیا اندھے 7 محلے بن گئے. سب تو وڈا محلہ بنو ہاشم دا. بنو ہاشم دی سب تو وڈی گلی تے ہاشم دے بہوں وڈے دروازے تے ایک دی اسرائیل علیہ السلام سرکاری کام دکھاتے. سرکاری کام کیا ہے روحیں کو قبض کرنا. سرکاری کام دکھاتے ان دروازے دو سدھا تھے اجاں دروازے کو چند قدم پیچھا ودہا. کریم رب فرمائے اسرائیل جی رب جلیل رکوان جیڑے پوری مطلب ذہنے بلائی بیٹھے ہوئے. حضرت اسرائیل آدھے کریم ربا میں کو این حکم دی سمجھ قیامت نہ آسے آدم تو گھنتے این دم تائیں کہیں دروازے تے میں کو نہیں بھی روکیا در تو اگاں بھاویں کوئی بھی ہوئے نہیں رکیں دا چاہے اگاں کوئی بھی ہوئے. ایت کیوں آدھی رکوان آواز آن دیا رکوان اگاں کوئی نہیں حسین دی ماں بیٹھی ہے. کیا بات ہے اتھا کوئی سلامت رہو اگاں کوئی نہیں رسول دی دھی بیٹھی ہے. یعنی کائنات دے آخری پروٹوکول دا نام ہے مخدومہ کونین. کائنات دے آخری پروٹوکول دا نام ہے مخدومہ کونین. میں کوشش کیتی ہے کہ میں 1 منٹ دا مسائب بھی تو آپ کو سناواں چونکہ وہ میں مجبوری پہلے تو آپ گزارش کر دیتی ہے کہ جڑے مجلس پڑھ کے میں آؤں رہا وہ بھائیاں دے حکم تھے وہ مجلس میں چھوڑ کے آیا تے وہ میں ون کے پڑھنی ہے
10 ਤੋਂ 12 ਮਿੰਟ ਦਾ ਜੁਮਲਾ ਮਸਾਇਬ ਦਾ ਕਰਬਲਾ ਦੇ ਵਿੱਚ 10 ਐਸੇ ਸ਼ਹੀਦ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ को ਸਕਿਆਂ ਮਾਵਾਂ ਤਿਆਰ ਕਰਤੇ दीन ते कुर्बान कर गए। वल सुनो मैं क्या आखे यकदम मैं क्या करबला दे 10 ऐसे शहीद हैं जिन्हें को मामा हथे नाल तैयार किते कि वञो मिशन शब्बीर ते कुर्बान थी वो और लाशां ते कम अज कम मेरे मौला ने 69 चाहती हैं कम अज कम 69 जनाजे मेरे मौला ने चाहते हैं और जेड़ा भी मेरा मौला जनाजा चाहे हा ई रंग ते हर कोई हाथ जख्मी मौला जितनी भी चाहे शोहदा हन ते सारे जख्मी तीरें ते तलवारें ते नेज़ियां ते चुट्टे हुए लाशे हुसैन गंज शोहदा रख के ना वाला ख़याम वने हा ते 119 मस्तूर देखे हा हुसैन दी कमीज़ को सैन आलिया को आदियान ओ देख तेरे भिरा दे चोले को नवा लहू लगा पे ओ देख तेरे भिरा दे चोले को नवा लहू लगा पे बीबियां सैन को आजान धी अली दी तू पोचो होण केरा सजन मराए यानी कोई तो मारा गया ना जांदा लहू बिस्मिल्लाह जांदा लहू मेरे मौला दे चोले को लगा पाए बिस्मिल्लाह उन्हां शोहदा विचों जिन्हां दा मामा नाल ना हैं कोई भी शहीद होवे हा मस्तूरां को पूछना पौंदा हा तो हुसैन मौला फरमे ध्यान हुण मेरा सईद टुर गए हुण मेरा हबीब टुर गए हुण मेरा जौन टुर गए हुण मेरा बुरैर टुर गए लेकिन जो जुमला आज मैं कच्ची दी आज़ादारी गुजारिश करना चाहता डू अलमें दे दरमियान मैं इतनी जानदा कि अगर उन्हां 10 शोहदा विचों कोई शहीद थी वे हा पूछना नहीं पौंदा अपने आप ख़याम में पता लग वेंदा हा जो कौन मारा गए मसलन मौला उन शहीद को चाह के गंज शोहदा विच ओदी लाश को रख के मौला 119 मस्तूर 120 मस्तूर के दरमियान खड़ते ना जंदा पुत्र मारिया वने हा मौला मस्तूरां कोलो अंजू को करते फरमे ध्यान बीबी तुहारी मेहरबानी यानी मौला हुसैन जै माँ को आखे हा तेरी मेहरबानी ता बाकी मामा समझ में ध्यान जो इंदी कुर्बानी कबूल थी गई है मैं वल एक दफ़ा आखा चा जिन्हें दा मामा नाल दहन पूछना पौंदा हा लेकिन हुसैन वेले इवें समझो ई रंग च ऐलान करन दा जो हुण इहदा पुत्र मारिया गया हुण इहदा पुत्र मारिया गया हुण इहदा पुत्र मारिया गया मौला टुर ते फरमाए ध्यान तेरी मेहरबानी तेरी जै को मेरा मौला फरमावे हा चलो मुनासिब है समझना गम दी लहर दौड़दी पई है तो 1 मिनट रुक के जुमला पढ़ा जनाब अकबर जीन तो ज़मीन ते आए ते मेरा मौला टुरदा होया अली अकबर दी माँ दे खेमे गए मेरे मौला फरमाया अकबर दी माँ मावा तो मनता मने दें जो अल्लाह बचड़े देवे अल्लाह पुत्री दिता हवी ते दाढ़ी भी को सोहनी लह पई शादी वास्ते तू तैयार हमें जो पुत्र दी वाह वाह पुत्र दी बनरी घिना सा लेकिन जै खंदा पेशानी मैं नो करा मावा मन्नत मने देन अल्लाह बचड़े देवे पुत्र सोहना ही हवी जिवें दीन मेरे एक नाने दे को ता अता कर देते आज इमाम खड़ा दे तेरी मेहरबानी वत जनाब अली कासिम तकसीम थे ना भाईजान ते मेरा मौला सरकार अमीर कासिम दी पाक कमरी को मौला ने वन फरमाए भर जाइए अम्मा तुहारी मेहरबानी जै को मेरा मौला फरमावे तेरी मेहरबानी तुहारी मेहरबानी ते वाल हर बीबी को पता लग वेंदा इंदा बचड़ा दीन ते कम आ गया इंदा बचड़ा लेकिन मैं जिम्मेवार शख्सियतों तो पहले पढ़दा खड़ा मैं ये जुमले भी तारीख पढ़े कि जैदी माँ जेड़ी माँ को मौला फरमाया तेरी मेहरबानी ना भला मेरा मौला शहीद दी माँ को आख्या तुसां थोड़ी देर बह रहो ना वो शहीद दी माँ बह रहे भला मेरा मौला ही उनके नाल बह वनिया सामने और मेरा मौला ना उनको आखे हा पहले तो को मैं पुत्र दी मुकान देंदा ते हुण मैं दुखिया दा पुत्र तेरे नाल वादा करेंदा पिया अज तो तेरे पुत्र को मैं तसा मराए लेकिन करेंदा तेरे नाल वादा पिया कयामत वाले दी तेरे पुत्र को रुतबा ऊ देवेसा जेड़ा मेरे अली अकबर दा है वाह वाह ए हक बनदा ए हक बन यार ए तुम्हारी उठदी हुई को ने मस्तूरें को सलामी है ते सलामी देवना ही वाजिब है यार हुसैन को आम शख्सियत है हुसैन ओ है जको 1,24,000 नबी दे तेरी मेहरबानी करबला जाऊं ओ मामा जो हुसैन खड़ा दे तेरी मेहरबानी उन्हां मामा दे एजाज च उठण लकू कहन तेरी मेहरबानी और मेरा मौला शहीद दी माँ कोई फरमे ध्यान कि ते कोई रुतबा ते दर्जा ओ घंडे सा जेड़ा मेरी भेण आलिया दा है सिर्फ इस जहने बिलहोचा जो हर माँ दे नाल मेरा मौला बही रहते हैं मुकानी देंदे हैं जै को मौला फरमाया तेरी मेहरबानी वो बीबी बह रही है जो मौला हुसैन मेरे को तसल्ली भी दे सन
پوری مطلب تھوڑے ذہن بہ گئی نا ڈھلے ڈو پہرے تو تھوڑا جہا پہلے سیدہ دا چن ابالے قدم بھریندا ہویا پچھس اما فضا جی بچڑا میری بھین کے تھے بی بی 120 مستورن دے آدھی چوں اپنے ہاتھ بلند کی تھے اما دا جایا میں ایک کھڑیاں قرآن دی تفسیر نے آکھے میں ایک کھڑیاں میرے مولا نے میں دور تو کھاڑتے آکھے عالیہ بھین تیری مہربانی چرا آکھے نے تیری مہربانی مولا ان کو مہربانی یہاں دہن جہندہ پتر شہید تھی ونجے ہاں پچھے میری سین نال علیہ سینی کو آکھے راہ دیڑو میرا بھیرا میں دعا سے میں کو مکان دے سے پتر دی تے میں کو میرا رتبہ درجہ تے میرے پتر دی جیسے سے جیتے مستور ماتم کرتے آکھے تو جہندی خاطر مٹی تے چادر وچھائی کھڑی او تا تری جھکن آتی گزرا ویندے آواز آندی ہر ماں کو تسلی دیتی ہے میں کو تسلی نہیں دیندا ای موقع تے میں جملہ آکھ سکدا جے کو ٹران دا ڈا نہیں آندا اج ابال ہے قدم بھریندی ہوئی گئی ہے تے ناویں کنات دے ہوتے جہاں بھیرا 10ویں کنات تے نہ پہنچا ہاتھ میرے مرشد دی ابائے ہاتھ آئے موڑتے دیکھے تا بھائی وال بھائین کھڑی رون دیئے اماں دی جائی کیویں آ گئی ہیں بی بی آدھی مولا ہر کہیں کو جو انصاف نال ہر کہیں کو مکان دیتیے وے ہر کہیں کو رتبہ دے وے میرا جو پتر مر گئے اطلاع دیتے ویندا پائیں میں کو میری مکان نہ دے سے بچڑے دی میں کو میرا رتبہ نہ دے سے سیادہ دیتے کو کیویں دے سا انتظار کر ہر کہیں دا ہکھا تیرے دوہائی مروائی کھڑا تیرے دوہائی مروائی کھڑا بی بی آدھی دوہائی بارے گئن تا ویندا کہنتے ہیں آواز آندھی 2 منٹ آسرا کر میں جنازے چاہیے وہاں بی بی روتے آدھی تو جو لمبا پند کریں دائیں میں کوئی جنازے منگدی پہیاں جو تو ویندا پائیں میری سین تو پردے دے اندر آئی کھڑی ہو سین تیرے پتران دا ذکر آئے تے ہر پاسے لٹ پائے گئی ہے میری سین تیرے بھیرا دا مسافر ذاکرہ آج جھولی چاہتے کھڑا پنڈا شالا ای سال انہا کو زواری کرا اپنے اکھی نال لیکن جت بھیرا مریدہ رہ گئے جاہ جھکی پائیے بھائی جان کھلے ماحول دی مطلب سے تھوڑا جا آواز بدھاؤ چاہ کیا بات ہے یہ تا بسم اللہ میں نو کر رہا اچھا میں دہرا دیندہ بھائی میں دہرا دیندہ میری مرشد زادی او 10 شہدہ وچوں واحد آن تے محمد ہیں جنہ دی ماں کے نہ چاہوا جنازے نہ چاہوا میں لاشا منگین نہ ون میرے مولا نے رکتے فرمائے اما دی جائی جیندہ پتر گٹھڑیے چھا اوہی دروازے تے انتظار کریں دی رہ گئی ہے جو میرا پتر چاہوا اے 119 مستوریں وچوں جہندہ ہی بچڑا مارے آگے ہر ماں چاہندی ہے لاش آوے جنازہ آوے بشری تقاضا ہے یار میں کیا کر رہا میں تو ساتھ پہنچاؤں تے صحیح خدا نہ خواستہ کہیں وستی دے وچ کوئی اطلاع آوے جو تہاڈا فلانا بیمار مر گئے تے ماں تے بھین اتنی بیتاب کھڑیا ہوں دین جو باہروں کوئی بئی گڈی گزر دی پئی ہوئے تا دروازے چاہویں دی ہے جو مطا میرے بھیرا دی لاش آ گئی ہوئے مطا میرے پتر دی لاش آ گئی ہوئے یعنی کہ خدا نہ خواستہ کہ فوت کی تھی ونجے تا گھر دے سارے فرد آدن ٹورتا گئے جلدی آوے ان دی لاش دیکھوں جنازہ دیکھوں منہ دیکھوں ہن سنو بی بی آدھیے نہ ون جنازے چاون نہ ون جیت جھان گے نہ سمان دے وینے میرے مولا نے آکھے اما دی جائی ہر مستور چاہدی ہے کہ میں لاش ہوں دے پتر دی چاہواں تو کیوں نہ چاہدی ہن جملہ سن علی دی آدھی مولا سچ پوچھ دائیں نا 119 مستور او نہیں جان دی جو میں جان دیاں 119 مستور او نہیں جان دی جو میں جان دیاں میرے مولا نے فرمایا اما دی جائی او کیڑی شاہے جڑی تو جان دیئے 119 مستور نہیں جان دی آواز آن دیئے مولا جڑے ویلے تو سن جنازے چاون ویندے ہوئے نہ سگڑیں دے تیری کاندے تے پچھوں تیرا وڈا بھنے جا آؤن ایمی ادھے میدان تے تیرے نال پچھو ویدہ پیا بلا اچھے ٹبے تے چڑھتے تے کو ویندہ ہی رہ دہا جنازہ چاہندہ ہمیں تے کو رہ دہا لاشا چاہتے آندہ ہمیں تے کو رہ دہا اجاں تو 9 ٹبے دور ودا ہوندہ ہمیں بھاجتے میرے خیمے چ میں کو وڈا پوترا دا اما وس لگی تا ماں میں کو باہر نہ نکلا لیتا کار میں کیا کیوں جو لاشا چاہمنین وہ کہ ٹھیک ہے او جنازے چاہندے پر نانے دی امہ تیر بھرن دی اس میں یہ کچھ سوچیں دی بسم اللہ تو میں نو کرا تا اتنے جنازے چاہتے ہیں تو ہون اتنا زخمی تھی گئے میں چاہ دیا میرے بالیں دے لاشے چاول نوان جیڑی دیر آندھیں تے ویندیں لگی میرے خیمے چ بیٹھا رہے تم میں کوڑے ہدا رہے وان میں تے کوڑے ہدی رہے واہ واہ سلامت رہو مولا تو کو سلامت رکھے وسدے رہو یعنی جیڑی ماں دا پتر بھی ٹر گئے میرے مولا نے اندر خیمے وانتے آکے تیری مہربانی شہید ڈاہن ماما نوین نو کیوں ان ماما ہی تے ڈاہوین ہاں لیکن یہ او سینے جندہ میں تذکرہ کیتے ان 2 پتر دیتن 2 پتر جو ہکی ماں دے ہن والا ماما نوین میں علی نظری منفرد دا جملہ پڑھے کتاب ہے اگر میں او نہ پڑھا
مجلس تو میری مکمل ہے لیکن میرے دل دی حسرت نہ مٹ سے گھر تونی کہ ازاداریں این رنگ محبت سنیا تے میں جملہ چھوڑ دیتا علی نظری منفرد آدے جیڑے ویلے دین الہی دی آخری قسط جناب علی اصغر وہ آدھے جیڑے ویلے دین الہی دی آخری قسط حسین لجپال نے اپنے زخمی ہتھیں تے پتر کو چاہتے نا جو میں ان کو پانی پلاون ونیا علی نظری منفرد آدھے انگلے عمراؤل کیس دی دی علی اصغر دی پاک کمڑی حسین دے راہ چا کھڑیے تے ایمیں بہاں ودھاتے راہ روکیس میرے مولا فرمائے ولا دے مائیں پتر ولا دے مائیں آواز آن دیئے نہیں سیدہ دے اگر پتر واپس نہ ہوئی گھلنا میرا راہ کیوں روکی آواز آن دیئے راہ این وجہ تو روکیا ہے جو تے کو ایک لفظہ کرہا مولا فرمائے دسو کیا دے وے بی بی روتے آدھیے آکھنا ایو کو جے تیری مہربانی بس میں اتھائی مسائب مکیندہ پیاں لیکن جملہ پڑھتا انہیں دی خاطر پیاں کہ جڑے پوری مسائب دی مجلس کو ذہن رکھی بیٹھیں کہ ہر شہید دی ماں کو میرے مولا فرمائے تیری مہربانی اکبر دی ماں کو اکھنے تیری مہربانی قاسم دی ماں کو اکھنے تیری مہربانی علی ابن حر دی ماں کو اکھنے تیری مہربانی وہب قلبی دی ماں کو اکھنے تیری مہربانی اے جتنی ماں وہاں تیری مہربانی واحد علی اصغر دی پاک مائے جائیں کہ مولا تیری مہربانی ہن سیدہ دے چاند اصغر کو ہان اللہ تیا کہ اصغر دی ماں تھوڑی جلدی چکتی ہے جدہ پانی پلاتے واللہ جویں اکبر دی ماں دا میں شکریہ ادا کیتے قاسم دی ماں دا میں شکریہ ادا کیتے ایویں تیرا بھی شکریہ ادا کر رہا الٹا تساں شکریہ ادا کیوں پہ کریں دے وے مٹی تے بہتے علی اصغر دی پاک کمڑی او جملہ کہ 120 مزدور نے ماتم کیتے روتے آدھیے اکبر دا بابا اکبر دی ماں دا حق بن دے جو شکریہ ادا کر قاسم دی ماں دا حق بن دے جو شکریہ ادا کر ہر شہید دا لیکن میرا حق نہیں بندا مولا فرمائے کیوں آواز آندھی ہے اس وجہ تو اکبر ٹرن جو گئی ہاں گھوڑے تے چڑھان جو گئی ہاں اکبر ٹریائی آپے تے گھوڑے تے چڑھائی آپے دشمنے نہ لڑائی آپے لیکن تیری مہربانی اگر تو چاہتے نہ ونجے ہاں نہ اصغر ٹرن جو گا ہاں نہ اصغر گھوڑے تے بہان جو گا نہ دشمنہ نہ میں نہ کرا آواز آندھی اکبر ٹرن جو گا اصغر نہ ٹر سکتا ہے نہ گھوڑے تے چڑھ سکتا ہے تیری مہربانی جیڑا چاہی ویندے دکھیا دا لالے جیڑا چویا ویندے او بان ہی دبالے تسا یا علم اللہ زین ظلم ایام مولا مکان منظور فرما بسم اللہ